سامعین و ناظرین ذرا غور نال سننا، حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ اپنی مدارج النبوت کتاب دے اندر حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی روایت کو نقل فرماندے انہاں دی حدیث دے وچ گل موجود آ کہ انہاں نے حضور علیہ الصلوۃ والسلام دے واسطے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے واسطے انہاں دو حضراتاں واسطے جدوں کھانا تیار کیتا، اتنا کھانا پکایا کہ صرف انہاں دو حضرات نوں پورا ہو جاوے، یعنی کافی ہو جاندا۔ حضرات مکرم جس وقت حضور علیہ السلام نے فرمایا کہ اے ابو ایوب انصاری، انصار دے تین شخصاں اشراف دے وچوں تین شخصاں نوں بلا کے آؤ، او جدوں بلا کے آئے انہاں نے کھانا کھادا، کھانا کھان تو بعد وہ چلے گئے۔ پھر میرے آقا کریم علیہ السلام نے 60 انصاریاں نوں طلب کیتا، پھر وہ کھانا کھا کے چلے گئے، حتیٰ کہ فرماندے نے کہ 70 انصاری ہوراں نوں طلب فرمایا۔ جدوں میرے آقا کریم علیہ السلام نے انہاں نوں بلوایا، او بھی کھانا کھا کے چلے گئے۔ فرماندے نے کہ میں پھر ویکھاں تے کھانا اوندا باقی بچا ہوا رہندا سی۔ حضرات مکرم حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ او میرا کھانا 180 بندیاں نوں پورا ہو گیا۔ اے میرے آقا کریم علیہ السلام دا معجزہ نقل کیتا ہے حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے۔ حضرات مکرم رب ذوالجلال نے میرے آقا کریم علیہ السلام کو اتنی شان عطا فرمائیاں کہ رب طاقت دین والا سی، حضور علیہ السلام طاقت لین والے سی۔ حضرات مکرم لوکی بڑا اعتراض کر دیا کہ کہندے کہ یار تسی تے حضور علیہ السلام دی اتنی تعریف زیادہ کر دیندے ہو، اتنی کر دیندے ہو کہ حد تو بھی کراس ہو جاندے ہو۔ میں کہیا کہ یار حضور علیہ السلام دی تعریف دی حد تو دس دے، بیان اسی کر دینے ہیں۔ حضرات مکرم میرے آقا کریم علیہ السلام دی شاناں دی تعریفاں دی حد میرا خود خدا جاندا ہے، اور کوئی نہیں جاندا حضرات مکرم، کیونکہ دین والا خود رب ذوالجلال ہے، لین والے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے۔ پھر معلوم ہوا کہ رب نے اتنی طاقت عطا فرمائیاں سی میرے آقا کریم علیہ السلام کہ اگر حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ، حضور علیہ السلام تے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ، انہاں دو حضراتاں واسطے دو بندیاں دا کھانا پکوان کھانا تیار کران، تے پھر میرے آقا کریم علیہ السلام دا کمال دیکھو، معجزہ دیکھو کہ وہی صحابی فرما رہے سن 180 لوگاں نے اس کھانے نوں تناول فرمایا۔